کرے گا مولا اے تیرا بندہ سی ساری زندگی میں دے نال گزاری ہے یا اللہ دیا محفل تو نہیں واقف سا اے دیا تنہائیاں تو نہیں واقف سا پروردگار عالم ساری زندگی اے دی اکھ دے نال جڑیا رہا وہاں اے دیا محفل بھی ویکھیا نے اے دیا تنہائیاں بھی ویکھیا نے اے دیا خلوتاں تے جلوتاں میں ویکھیا نے میرے پروردگار عالم اگر اینو جہنم تے بھیجنائی تے مینو اے دے کول جدا کر دے مینو جدا کر دے پروردگار فرمائے گا بال تو کہنا کھچانا ہے بال روک پیچ کرے گا مولا تیرے نبی دا فرمان ہے کڑا اللہ دے خوف نال رویا ایتو تک کہ او دی اکھ تے آنسو دا اتنا بری قطراوے کہ او دی پلک دا بال پیگ جاوے تیرے نبی دا فرمان ہے کہ تو جہنم تے داخل نہیں فرمائے گا انو جہنم تے نہیں بیجے گا پروردگار عالم میں ایدہ نہیں سا میں تیری امانت سا میں ساری زندگی اس نوجوان نال گزاری ہے مولا ایک محفل دے اے تیرے خوف نہ رویا ہے ایک جگہ دے تیرے خوف نہ رویا ہے اے دی اک بگی ہے میں ایک پتلا جا آسو کتنی دیر دی پلک میں چپ گیا رہا ہے اس آسو دے نال میں اے بال تر ہو گیا ہوں مولا تیرے نبی دا فرمانے کڑا اللہ دے خوف نہ روئے گا انہوں تو جنت دا فرمائے گا اونو تو جنت عطا فرمائے گا اس وقت پروردگارا اگر انو بھیجنے تے میں نو پھر جدا کر دے آواز آئے گی فرشتیو میرے اس بندے نو میری جنت تے داخل کر دے وہ میدان محشر اندر اے دھوم مچ جائے گی لوگوں پہ کھوتے سینا ایک بندے نے ایک آنسو ندامت بہایا رب تعالیٰ نے ایک آنسو دی برکت نہ جنت عطا فرمائے ایک آنسو دی برکت جنت عطا فرما دیتی ہے آخری شعر میرے نال سارے ملتے کہنے کہ لکھیا لکھا دے وچ گئے او یارو جو ساڑے گئے اوہ تو لینا اوہ میں لینا تیری میری آکڑ ہے پھر کسی کھاتے اوہ تو بھی ڈے جانا میں بھی ڈے جانا تو صدا آیا تو بکلا مار اٹھرنا اوہ صدا آیا تے بکنا او مار ٹرنا ستے تو مراد اے موت بکن تو مراد تیرا میرا کفن اے کڑی موت او چڑی جوانی نہیں ویکھ دی او بیلیا بڑا پا نہیں ویکھ دی اے مست اپنا لڑک پا نہیں ویکھ دی بچے روندے رہ جان دے نے دھیاں روندیاں رہ جان دیا نے پتر روندے رہ جان دے نے کی تو موت آ دیئے پھر کوئی تیری آواز سنن والا نہیں پھر تو مسافر بن کے تیر اپنی بارگاہ تے جانا ہے او کہلا پھر ستا یا آیا تے بکلا مار ارے ٹرنا نہ کچھ میں کہنا پھر تیرا میرا او جگڑا کی باقی او تیرا میرا جگڑا پھر کی باقی اے تھے تو